آ ویکھو نا، جیہڑے آ مکان بنے کھلوتے نیں۔ جی ہاں، جی ہاں، چوہدری صاحب۔ ایہہ ایویں نہیں بنے کھلوتے، ایہہ چوریاں کر کر تے بنائے ہن۔ جی ہاں۔ تہانوں کے آسرا رکھیا ہویا ہیگا؟ چوہدری صاحب، تسی تاں ایڈے چنگے مکان بنا لئے، ساڈے کولوں جھگی جیہڑی سدھی ہوندی پئی جے۔ میرے تاں گھرے مینوں سوانی نہیں وڑن دیندی۔ اچھا۔ تہانوں رکھیا ہویا تاں۔ اچھا۔ تساں سامان لیاندا کرنا ایتھوں چایا۔ ٹھیک ہو گیا۔ تے ایتھے آئی کرسی پرے۔ پرے۔ نالے تاں پرے توں پیسے لئے، ہاں، تے نالے انہاں دا سامان واپس کرتا۔ ایہہ کم صحیح ہے۔ ایہہ چنگا۔ یوسف میاں، آپاں ایہو کم کریے چوہدری دے نال رل تے۔ ایویں کریے۔ ہاں؟ آپاں ہی کل نوں ایہہ جیہی کوٹھی بنا سکنے۔ تے ہو سکدا ہے، کیوں نہیں؟ چوہدری صاحب، گل سن میری، ساری رات ہو گئی ہے سانوں وارداتاں اسی کیتیاں نوں۔ اوئے ہن ساڈی اکھیں پیڑ ہوندی پئی، ہن ساڈے واسطے کی حکم ہے؟ ہن اس گھرے جا کے سوں سکنے آں کہ نہیں؟ میں اگے تہاڈے نال کی سر کھپائی جانا بئی تسی نہیں سونا، مینوں گھرے سوانی نہیں وڑن دیندی۔ تسی ایتھے کھڑوو، میں تہاڈی روٹی دا انتظام کرنا جا تے ایتھوں لنگھے ٹپے جیہڑا، تسی اوہنوں واردات کرو۔ ٹھیک ہو گیا چوہدری صاحب۔ آغا جاون کر، ساڈے بھکھ نال دورے ہوئے کھڑے آں۔ میں ہنے تہاڈے جوگا ناشتہ تیری گھرے منیندی نہیں، توں کی ناشتہ لیا؟ رولا نہ پا، چلو چنگی گل ہے، ٹکر دیندا پیا، ہور آپاں نوں کی چاہیدا ہے؟ اوئے ایندی گھرے تے منیندی نہیں۔ اوئے او تاں مینوں ہی سارا پتہ ہے، منیندی تے ایندی واقعی کوئی نہیں۔ ایہہ گھروں لتر کھا تے آندا، ایتھے چودھر بنا اپنے نہ بہہ، گھنی بک بک میرے نال کر، آپ آپ لڑ پئی۔ اوئے ہوئے۔ اوئے۔ او کن لا، کن۔ آ کن میں کیہناں لاواں، مینوں گھٹ سنیندا سکھ آ۔ کملے بندیا، ایدوں کوئی سکوٹر آندی پئی ہے۔ آ توں آپ کن رکھ، مینوں تے گھٹ سنیندا ای۔ آ جا، آ جا، آ جا۔ اوئے آ ویکھو سکوٹر یوسی آ۔ آ بس صحیح ہے، میں نے شہر نوں ہی اج لے چلنے آں۔ آ ٹکر نہیں ہے تے کم اپنا ہوندا پیا ہے، ٹر پاؤ۔ آ ویکھ سکوٹر۔ آ موجاں لگ گئیاں۔ آ میں چلا ساں۔ توں میرے مگر بہو۔ ٹر پاؤ۔ او لجانی کدے ای؟ چودھری دے ڈیرے۔ کیسا موتی پھسا؟ اللہ نے ویلا ایں دتا نا جویں اتوں بیر رڑے تے دے گئی اللہ۔ رڑے تے۔ ہک موتی پھسا لیا، دوآ چوہدری دسنا میں آ جاندا۔ ایتھے بہہ چل۔ تے رولا ہن نہ گھتیں۔ آ چھاں یار بابا ٹھڈی ہے۔ میں چودھری اجے ٹکر لے تے نہیں آیا یار، چودھری دی ویکھ لے ہن۔ چودھری کدوں ٹکر لے دے؟ او یار رشید۔ ہاں جی۔ او یار میں جانا سی عدالت چ جگہ دی فرد کڈھاون۔ اچھا۔ تے آ میں پیسے پوسے لے آیا تے میرے نال چل باؤ، توں وی تیاری کیتی کھڑا تے یار اتھے موٹر سائیکل ٹھلیا میں۔ کے تے جانا ہے؟ موٹر سائیکل تے۔ تے کتھے؟ او موٹر سائیکل کون لے گیا یار؟ تینوں پتہ ہووے۔ او بھلیو، اتھے موٹر سائیکل ٹھل تے گیا میں۔ نہیں او بھائی، اسی تیری موٹر سائیکل کوئی نہیں ویکھی، سانوں تو چور ویکھا۔ آ تاں عجیب گل ہے یار، ہن میں ٹھل تے اندر گیا، پتہ لانا پیا۔ سن لو جی، ایہہ آپاں پتہ میاں۔ آ بھلے لوکا، اسی تینوں چور نہیں سمجھا۔ ایتھے موٹر سائیکل ٹھل تے گیا، میں گیا بھائی رشید منے بھی اسی جانا عدالتاں دے وچ جگہ دی فرد کڈھا تے لیاونی۔ تے ٹھلے ہی تے ہڑتے آں تے تسی بیٹھے ہو، ہور تے بندہ کوئی ایتھے بیٹھا۔ دس، اپنا دماغ خراب ہے، آپ ہی نہیں سکوٹر چا لئیے۔ یار، ایہہ کملے لوگ ہن۔ آ بھائی، گل سن میری، اسی تاں آپ پردیسی بندے آں۔ اسی ایتھے آئے آں، ایدوں تے اسی چھاں تے لا تے بہہ گئے آں۔ تسی ساڈے بارے سکوٹر چلایا نے۔ نالے اسی تے پیر دیر جاندے پئے۔ ہاں، بابے گھمن شاہ دربار تے اسی جانا ہے۔ ہاں بھی، ادھر تسی کی کرن چلے نے گھمن شاہ؟ کرن جانا، ساڈی آپ دی چوری ہو گئی تے چوری لبھن جاواں بابے دے جا کدی پونے آں، انہوں نے بابا ساڈی چوری لبھ کے دے۔ او بھائی، گل تاں سن میری۔ ہاں جی۔ بابے گھمن شاہ جاندے پئے جے تسی۔ ہاں۔ تہانوں سارا پتہ لگیا کھڑا بھی میرا موٹر سائیکل کھلوتا ہے، ایتھے کوئی چا گیا تے چوری تے میری بھی ہوئی، پھر آپاں رل تے اودے لگے چلیے۔ چلو، توں چلنا تے چل، باقی ایہہ پتے والی سانوں کوئی نہیں ہے۔ پر بھائی، مال لگنا ہی مال۔ او بھرا۔ اسی تے اگے 70,000 نوں بابے نوں دینا ہے جا۔ تے یار، میں کوئی 10، 20 ہزار دے دیساں، چلاؤ چلیے۔ باؤ، 20 ہزار روپیہ پہلے دیساں، مڑ تیرے نال دیساں، نہیں تے جھٹ اسی ہور بہہ جانے آں۔ بہہ چل یار، توں لا۔ دھپ لگی کھڑے، اسی تے بہنے آں۔ ہن 20 ہزار ہنے لینا نے۔ ہنے نقد پہلے 20 دیساں، پچھے تیرے نال ٹرساں، نالے چوری نہ لبھے تے گل کریں۔ اے موڑا ہی ہے نا، بھی تسی پیسہ ویکھی کھڑے نے میرے کول، 20 ہزار روپے جیہڑے ویکھی کھڑے تاں آکھدے پئے۔ نہیں، پیسے اگے کوئی نہیں رکھے نے، پیسے ہن ویکھے ہن۔ آ پہلی واری خشبو لائی ہے پیسے دی، او راگا۔ 20 ہزار دیندا تے ٹھیک ہے، نہیں تے آپاں مڑ چلنے آں۔ اے آ پھڑ، 5، 10، ہاں۔ 15۔ 15۔ تے آ 20 تے میرے نال چلو، جے میرا موٹر سائیکل نہ لبھیا تے میں 40 لاونا نا ڈوڈے کول۔ نہیں، نہیں، اے ساڈی گارنٹی کوئی نہیں، اس طرح دا تے بابا وکھاونا۔ آ تے جودے کرو۔ اے لے، 10 ہزار تیرا ہی۔ چلو۔ انہاں نے جاون دے، اک واری مگر چل۔ 10 ہزار جیب وچ پا، جیب وچ پا، آ جا۔ او بابا ملنگ۔ ہاں جی۔ گل سن میری۔ ہاں۔ جیہڑی کڑاہی آئی اے، ہاں، اوہنوں ہن کسے حساب نال پچاونا۔ ہاں، تینوں پچا، کیویں پچاؤں میں؟ ہاں جی، تے تینوں کوئی نہیں پتہ؟ چل ہن پچائیے آپاں۔ ہاں، تے جیویں پچاونی اے، اوویں پچاونی اے۔ ٹھیک اے۔ ہاں۔ لے آئی آں بابا دے میں در تے وے چادر لے آئی آں، لے آئی آں، وے چادر لے آئی آں۔ کدھر گیا فریڈی؟ ہاں، ہاں، آ جا۔ اوئے، مینوں اک دس کالی۔ ہاں؟ پکی تسلی بھئی بابا کر لیندا حساب؟ یار، میں تینوں آہنا بھئی تلی تے سروں چا۔ او ملنگ بیٹھا بنا اے۔ تے ہن کتھے جاندے پئے؟ ڈیرے تے جاندے پئے؟ آ گئے آں، دربار دے اُتے آ گئے آں۔ چل آ جاؤ مڑ میرے کول۔ او پہلے ملنگ ڈیرے تے ای۔ ہاں، مینوں تے پتہ ملنگ ڈیرے تھلے۔ اوتھے آ جاؤ۔ آ جاؤ مڑ۔ آ جاؤ یار۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ جناب، کی حال اے؟ ٹھیک اے جی۔ آ جی، بابے ہوراں دے مرید بیٹھے نیں۔ السلام علیکم جی۔ انہاں کرنا حساب سوب۔ کی حال نے؟ ٹھیک اے جی۔ ہاں جی۔ بہہ چلو جی ایتھے۔ بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ بہو، بہو، بہو۔ بہو جی بھائی جان۔ بہہ چل یوسف۔ بیٹھے آں۔ بہہ بھائی۔ اے بابے جی ہور شوق کیا کر رہے ہیں؟ اے بابے ہوری تیری ڈانگاں وی کردے نیں تے مڑ اے جیہڑا اس نے شغل میلہ کردے نیں۔ تے مڑ وجاؤ کھاں ماڑا شغل میلہ تے کرو۔ واہ، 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 واہ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ میرے جاون توں پچھے آ، دیکھ لے کی کم توں کیتا۔ او بابا، او بابا، میری گل سن، میری گل سن۔ سناؤ جی، سناؤ۔ آکھو، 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 آکھو میاں۔ میری میاں کھڑیج گئی اے موٹر سائیکل۔ اچھا۔ اے میں تینوں نذر نیاز تاں دتی بھئی دعا کر، میری موٹر سائیکل لبھ جے، نال حساب کر، تینوں راضی کر دیساں۔ بالکل، اسی ایتھوں آ پھر ایتھے۔ سانوں بابے نے پایا ہی ایویں۔ ایتھے سدھی طرح بہہ، سدھی طرح۔ بابا، تھوڑا جیہا توں وی سائیڈ مار۔ ائیں بہہ، ساڈے ادھر منہ کر، تہاڈا مڑ کم آسان کریے۔ کرو جی، کرو بابا جی۔ دسو۔ ہن سانوں جتھوں گیم ٹری اے، جتھے مکی اے، او ساڈے بابے نوں کرو گل۔ کوڑ نہیں مارنا، کوڑ مارسو تے اسی کم کوئی۔ انہاں میاں رشید دے بوہے اگے موٹر سائیکل کھلوایا تے موٹر سائیکل کونی اے تے آہ بندے دو بیٹھے آئے۔ ہاں، اسی اس گل دے میاں صاحب گواہ ہیں۔ ٹھیک۔ ہور اوتھے کوئی بندہ ہی کونی۔ اسی آکھیا بابے گھمن شاہ چلنے آں تے تہانوں اوتھے اسی لے چلنے، تہاڈی موٹر سائیکل لبھ جا۔ او میاں، گل سنو میری، سانوں دسو گھمن شاہ کیہڑا بابا؟ گھمن شاہ میاں تہانوں دسنے آں۔ دسو جی۔ اسی آئے اوہدے خلیفے۔ ہاں جی۔ آہ جیہڑا بیٹھا نا بابا۔ ہاں جی۔ اے سارا کجھ اسے کرنا اے۔ او جیہڑا بابا گھمن شاہ نا، ہاں۔ او کوئی نہیں اے۔ او کدھرے کم گیا ہویا اے، تے او سانوں آرڈر سارے دے تے گیا ہویا اے۔ اس آکھیا جیہڑا کوئی دم درود والا آوے، اوہنوں دم ہی کرو۔ ٹھیک۔ تے آ جا تویت دھاگا جیہڑا، او تسی کرنا اے۔ مینوں میرے مگر، میرا فون یا کوئی بندہ نہ آ جائے۔ ساڈے تے آرڈر لا گیا او۔ تے فیر کرو جی کم ساڈا بابا جی۔ اسی بالکل کر دینا۔ کرو ہن، 2500 لئی بیٹھے نیں تے کم کرو نا۔ ہاں جی۔ اچھا۔ اے نذر نیاز ہور چاہیدی تے لو، سر صدقہ اک ہور لے لو۔ سر صدقہ تے اک واری حساب کر لواں تے مڑ تینوں پچھاں۔ ٹھیک ہے جی، میں ویکھ لیا جی۔ میں ویکھ لیا۔ تہاڈا موٹر سائیکل تے تسی چور دا نال لئی پھردے نے۔ نہیں جی نہیں، میں انہاں نوں دسنا۔ ملنگ سائیں، میں انہاں نوں سارا چیزاں راہ دے دتا۔ مڑ انہاں نوں میں لے دے۔ ٹھیک، پچھ لیا۔ او بھلیو۔ جی۔ گل ایہہ ہے، 100 گز رسا، سرے تے گڈ۔ اچھا۔ بے وقوف تے تسی آپ بنے ودے۔ او کیویں بھائی؟ تہانوں موت حیاتی دا پتہ ہی کوئی نہیں، کداں اسی مرنا ہے، کداں سانوں موت آونی ہے، یا اللہ پاک سانوں کد کیہڑے موڑ تے سانوں سٹنا۔ اللہ چنگی جگہ تے جاوے۔ اچھا، گل کر۔ چور ہی تسی ساتھ ہی نال لئی ودے نے، چور ہی نال لئی ودے نے۔ او کیہڑے چور نے موڑ؟ رشید۔ ہاں جی۔ ایہہ گل کدھر جاندی پئی؟ اے مڑ چور توں سانوں بنائی بیٹھا ہے۔ بھائی، چور تہاڈے نال ہن۔ چور پچھو انہاں نوں۔ تہاڈے نال نے۔ او کیہڑے نے چور؟ اے لے 500 ہور لے لے، سانوں چور چاہیدا ہے۔ بابا، اتوں پچھ۔ پچھ لیا۔ بکری وی نال ہے۔ چور وی نال ہے۔ شینہ وی نال ہے۔ اگوں تسی آپے لبھ لو۔ او کرلی دے منہ والا ایویں بکواس کیتی جاندا اے، ایہنوں کیہدا پتہ؟ انہاں دو ڈاکے راہ چ مارے نیں۔ تریا ڈاکا تہاڈا وجا۔ ایہہ چور تے بکری رلائی ودے نیں آپ۔ کیوں تہاڈی ڈھور پٹیجے تہاڈی؟ ہن اتے پیراں دا قصور بنا۔ میاں صاحب، اوہ گل، اس حقیقت نہیں دسدے بھئی اسی چور آں۔ ہور بندے تہاڈے نال تھوڑے پھردے نیں۔ بابا، سر صدقہ ہور لے لے، سانوں چور چاہیدے نیں۔ ایہہ نہیں، ایہہ تاں سر صدقہ توں دیندا پیا ایں۔ مال دے مال۔ ہن کیتا توں مال دیواں، جھگا لاہ دیواں؟ 60,000 روپے۔ ہاں، تاں دیو بابا جی 60۔ تہانوں چور دسدا اے۔ ایہہ چور دسدا سی پکا۔ اے لے 500 گھٹ گئے 60,000 چوں۔ آ میں تینوں دے بیٹھا واہوے سارے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ ہن اسی آودا ہدیہ لے لیا۔ تے مینوں موٹر سائیکل لبھنی چاہیدی تے ایہہ جیہڑا رولا نا بھائی، جیہڑا نا چودھری، ہاں۔ ایہہ سارا فیصلہ چودھری کرے گا۔ جیودے کرو مڑ، اٹھو۔ چودھری ایویں نہیں بنیا جاندا۔ آ جیہڑی عیش کردی پئی اے نا توں، ایہہ انہاں دی وجہ توں ایہہ آ جیہڑے ایڈے ایڈے وڈے وڈے لوٹ لئی بنے آپاں۔ او توں لیا تے انہاں لوٹاں دی انہاں نوں روٹی کھوا چا ہوٹل توں، میرے کول نہیں پکدیاں۔ میں ہن تے دھپ دے وچ تے بہہ تے گرمی تے تے گھر دے دانے ویچ لویے مڑ۔ میں ویچ لے، جو مرضی کر، میں ہن ایویں چودھرانی بناں، نوکر رکھ لکائی۔ میں ہن تینوں پکا پکا تے دیواں تیرے نوکراں نوں۔ آ گل سن میری، ایں ٹریا جانا ڈڈ طرح کھلر تے، روپیہ تے لے کھا میرے کول 60,000۔ 60,000 مینوں نہیں دتا انہاں۔ ہاں۔ انہاں دتا اے، انہاں خلیفیاں نوں۔ تے 10 تے توں لیا میرے کول اوتھے، بھئی چل میں بابے دے دربار تے میں تینوں چور لبھن دا لیا اے، حساب کراون دا۔ آ حساب تیرا کروا دتا اے۔ اگاں ہن ایہہ جانے تے توں تیرا کم جانے۔ نہیں میاں، سانوں لبھ تے دیو۔ لبھ لبھ کے اسی ٹھیکہ نہیں چکی کھڑے۔ آ لبھ کے دیسن۔ بابا، تیرا منہ کدو وگرا۔ اے سن لے، جے میری موٹر سائیکل نہ لبھی تے میں تیرے نال او حالت کرساں بھئی جویں دولت شاہ دیاں چوہیاں نال ہوندی۔ ہن گل سن میری، 35,000 تے تیرے سکوٹر ہے، 60,000 تے نہ دے دتا۔ او 10 توں لئی کھڑا ایں۔ ہاں، 10 میں تے 10 میرے نال دا۔ او میں کیہڑی گلوں دتی کھڑا؟ مینوں سکوٹر دی لوڑ۔ او لا کھڑا، میں تے میری سن سک، انہاں منہ تے دسو۔ آ کھلانے تے پوی ہٹ تے تیرے منہ دے اُتے۔ انہاں دی چوری ہوئی اے، انہاں دے منہ دے اُتے لعنت پئے، بے غیرتا، انہاں دی چوری ہوئی اے تے توں مینوں ہٹ تے لعنت کیتی جاندا، چٹاک لعنت تیری۔ او لعنتاں دی دیگ آ، او لعنتاں دی دیگ آ۔ میں انہاں نوں تاں ہی چھکیا اس گل توں بھئی مینوں کدائیں لے تے جاسن تے تسی جناب میرے الٹا لے تے پیسے تے بیٹھے نیں، مینوں بندے چاہیدے نیں۔ بس رولا مک گیا، چودھری کول چلو، رولا مک گیا۔ میری گل سنو، میری گل سن لو۔ میری گل سنو۔ چودھری صاحب کولوں جاندے پئے، اسی حساب کیتا نا، تسی بکری وچے لئی ودے نیں، شینہہ وچے لئی ودے نیں۔ تے چور جیہڑا نا چودھری، او اسی تینوں ایویں دسنا تے چور توں نال لئی ونا اے۔ گل سنو میری، اسی دوویں بھرا جاندے پئے، سانوں آ گیا وڈا پیشاب، اسی جاندے پئے آں۔ آ جاندے پئے۔ آؤ بھائی۔ او کدے؟ آ کم اے سانوں، اسی آندے پئے آں۔ تسی میرا پتر نال چلنا اے، میں سانوں وکھاونا چودھری دا گھر۔ پیشاب فیر کراویں۔ ہاں، چودھری بیٹھا، چودھری بیٹھا نے، او چودھرانی اے، چودھری تیرے پیراں دی اے خاک نی۔ بند کر یار، بند۔ چودھری صاحب۔ ہاں جی۔ آ آہندا بھائی میرا سکوٹر کھڑی گیا تے آ جیہڑے بابے گھمن شاہ دے ملنگ نیں۔ ہاں۔ انہاں کیتا حساب۔ انہاں نوں آہندا تسی چور تے لئی ویندے نال، تے نال لئی ویندے نیں بکری۔ بس کر، بس کر، بس کر حاجی صاحب۔ حساب صحیح کیتا اے۔ چودھری صاحب آ۔ ہاں جی۔ ایتھے بہو یار، ہیٹھاں بہہ چل۔ اوئے ہیٹھاں کتھوں بہنا اے؟ بس۔ بھائی توں ایدوں آ، ایتھے بہہ، توں وڈا بندہ۔ نہیں، بس صحیح اے۔ بس انہاں دی چوری۔ چودھری صاحب، گل سن میری۔ آہ بندہ ویہندا پیا نا، انہاں دا کھڑیجی اے موٹر سائیکل۔ اچھا۔ ایہہ بندہ اُتھے ٹھل تے جاندا پیا، آدھے گھرے گیا اے، آدھے بھرا نوں سد لیاندا سو، پیسے کوئی انتقال لینا نے زمین دا۔ اچھا۔ عدالت جاؤ ہن۔ اوتھے ڈیرا لا لیا جی، مڑ دے نال بہہ گئے چھاں تے، گرمی آئی نا۔ انہاں مڑ جی ساڈے ماڑے بندے لے آندے نے، اسی حساب کیتا اے۔ اسی انہاں نوں ایہہ گل کیتی اے، بکری تسی لئی ودے نے، شینہہ وی تسی نال لئی ودے نے، چور تسی نے تے نال تہاڈے چور ٹرے ودے نے۔ رسی اے، نہ کوئی بکری اے، بندے سارے توں لیائی ونا اے۔ توں آہنا شینہہ تے بکری اے۔ ہاں جی۔ توں ہن مینوں گل کیتی اے جی رسے والی۔ ہاں۔ ہن رسے پیڑے والی اس گل وچ، گل توں مینوں سنا پہلے کیہڑی؟ آ توں چھڈ رسے پیڑے نوں، ساڈے نال چور گل کرن دے، 2 منٹ کھلو جا۔ چلو کرا۔ چوہدری صاحب۔ ہاں جی۔ انہاں دی سکوٹر چوری ہوئی، انہاں دا حساب لا کوئی۔ حساب لائی کھلوتے آں جی۔ 40,000 روپیہ جا دے توں، تے تیری سکوٹر لبھ لینے آں۔ او فیاض۔ ہاں جی۔ 60,000 اگے دتا اے۔ جی۔ تے 40 ہن دینا اے۔ ہاں۔ 30 دی موٹر سائیکل اے۔ ہاں جی۔ ایہہ چوراں دی نانی اے۔ آپاں کی کریے؟ پیسے تے سارے اپنے ایتھے ای لگ گئے۔